الحمد لله نحمده ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما وقال الله تبارك وتعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم رات دا جاگنا بڑا اوکھا نہیں جاگدا کوئی بیکار راتی رات دا جاگنا بڑا اوکھا
تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سن اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ حضرات ذی وقار اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جدی توفیق خاص نل اسی عید الفطر تو دوسرے دن رمضان المبارک دے گزر جان والے ماہ تو بعد پہلے خطبے جمعے دے اندر جمع ہویا۔ دعائے وے کہ اللہ ساڑھے سارے دیاں رمضان دیاں عبادات اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ سحریاں افطاریاں قیام اللیل اللہ سب دی محنت و اپنی کوشش نو اللہ قبول فرمائے۔ نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وسلم تھے۔ قرآن پاک دی اس آیت کریمہ نو اللہ نے نازل کی تھا۔ فرمایا لوگوں انی دیر تک قسم اس اللہ دی انی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جتنی دیر تک اپنے اختلافات دے اندر نبی صلی اللہ علیہ وسلم نو اپنا جج تسلیم نہ کر لین، منصف نہ مان لین، نبی علیہ السلام نو اپنے معاملات اندر فیصلہ کرنے والا نہ مان لین، اور پھر جو فیصلہ اللہ دے نبی کرن پھر ان فیصلے آتے ہوتے اس فیصلے دے ہوتے مسلمان دا دل کوڑا نہیں ہونا چاہیے دا ان سر خم تسلیم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات نو کیتا جائے اوہی بندہ مومن ہے جڑا نبی صلی اللہ علیہ وسلم دے فیصلے تے مطمئن ہے، جڑا نبی علیہ السلام دی ہر بات تے مطمئن ہے اور آپ دے ہر حکم نو سر خم تسلیم کرنے واسطے تیار ہے۔ میرے محترم بھائیو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی جڑی موجودگی ہے اس صحابہ واسطے بہت غنیمت سی، اور صحابہ اکرام دے کیا کہنے کہ جنہاں نے نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی اکھاں نال ویکھیا سی۔ سبحان اللہ، یقین جانو ساڑھے دل تے حسرت ہی رہی ہے، کاش اسی بھی نبی پاک دے دور دے اندر ہوندے تے رج رج کے سونے دے چہرے دیاں زیارتاں کر دے، لیکن یہ تقسیمہ پروردگار عالم دیاں اللہ نے جتھے رکھے ہے ٹھیک رکھے ہے۔ اللہ تعالیٰ دے معاملات اندر کوئی دخل اندازی کرنے والا کوئی نہیں۔ اللہ دے محبوب علیہ السلام دا فرمان مننا ساڑھے تے این فرض ہے۔ جس طرح قرآن نو مننا ضروری ہے اس طرح میرے محمد دی حدیث نو بھی مننا ضروری ہے صلی اللہ علیہ وسلم۔ جڑا بندہ تھوڑا کس دے جڑا بندہ نبی پاک دے فیصلے نو نہیں مانتا وہ بندہ نہ اہل حدیث ہے نہ اہل سنت ہے، وہ بندہ مومن نہیں ہو سکتا۔ مومن وہ بندہ ہے کہ جدے سامنے سونے نبی دا فرمان آ جائے تے چونکہ چنانچہ نہ کرے بلکہ چپ کر کے نبی پاک دی حدیث نو آپ دے فرامین نو مان لے۔ نبی محترم علیہ السلام دے بعد ایسے فرامین نے جن فرمان نو ساڑھے مسلمانہ دی جڑی طبیعت ہے وہ نہیں مانتی۔ نبی علیہ السلام دے ایسے فرامین نے جے عقل مننے تے پھر بھی مننا ہے، نہ مننے تے پھر بھی سونے دا بولو فرمان مننا ہے۔
ایسے ایسیاں حدیثاں فرامین نے کہ جنہوں اسی تفرقے بازی دی نظر کر دینے، تفرقے بازی دی نظر کر کے تے سونے نبی دیاں حدیثاں دا مذاق مسلمان اٹھا دے، اور اللہ دی روح زمین تے اس پورے خطے دے اندر ہندوستان ہو گیا، پاکستان ہو گیا، انہاں مسلمانہ دی اینی وڈی جرت ہوئے کہ نبی علیہ السلام دا فرمان منن دی بجائے آکڑ جاندے۔ دعا کرو اللہ اس غلطی تو ساڑھے معاشرے نو پاک کر دے، آمین کہہ دے۔ جڑا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے کہ آکڑے ہے اور رہ دی شے کوئی نہیں گئی، تباہ ہو گیا، بیڑا گرک ہو گیا۔ جس طرح ابو جال تے ابو لاب انہیں نبی صلی اللہ علیہ وسلم دی ان حضرات کافران نے نافرمانی کی تھی تے انہاں دی جہنم ہوگی پکی تے ددکارے گئے، لانتی ٹھہرائے تے انہاں بندیاں دا کی کریے کہ جنہاں کلمہ بھی پڑھے آوے تے آکڑ دینے، کلمہ بھی پڑھے آوے تے رفع یدین دیاں حدیثاں بھی نہیں مان دے۔ نبی علیہ السلام دا کلمہ بھی پڑھے آوے اور آپ دے فرامین ایسے جڑے طبیعت نو موافق نہیں، ان طبیعت نو موافق نہ ان دے ناتے نبی علیہ السلام دی صحیح حدیث دا رد کر دیں دے۔ حالانکہ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ حدیث نو سننا بھی ثواب ہے، بولی حدیث نو سننا بھی، جس طرح قرآن سننا باعث برکت ہے، اسی طرح سونے نبی دیاں زبان وچوں نکلیاں ہویاں گلاں نو سن کے عمل کرنا بھی ثواب تے باعث برکت ہے۔ اور میرے بھائیو وما ینطق عن الہوا کہ سونا تے اپنی مرضی دے نال بول دے ہی نہیں سن، اے جدوں بھی بول دے سن اللہ دی مرضی دے نال بول دے سن، تے اللہ دی مرضی نال جڑا پیغمبر بول دا رہا وے، میں نو ایمانداری نال دسو دین نبی علیہ السلام نے میرے توڑے تک پہنچایا، تے دین پہنچے ہیں نبی علیہ السلام دے ذریعے ساڑھے تک کسی قسم دا شاکت باقی نہیں نہ رہ گیا، نمازہ مکمل، روزے مکمل۔ کسی نے جرت کیتی ہے، بعض پرا کہندے نے جناب قرآن ہی تے پڑھنے آنا، قرآن ہی تے کھان پین والی چیزاں تے قرآن ہی پڑھے آ جاندا ہے۔ اور میرے بھائیو کسی نے 30 تو 31 روزے بھی رکھے نے کہ 5 نمازاں نے آپ 8 پڑھ لئیے، کیوں نہیں پڑھیاں جاندیاں؟ فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللَّہ۔ آتے سارا مسئلہ ہے کہ اسی ہر معاملے اندر سونے نبی دی اتباع کرنی ہے، اور ہر معاملے اندر جی اسی 5 تو 6 نمازاں نہیں پڑھ سکتے تے پھر روٹی ہوتے، سالن ہوتے، چوڑا ہوتے، گھیو ہوتے، جناب فرنی ہوتے، اور پھر جناب حلویاں ہوتے، اسی قرآن بھی نہیں پڑھ سکتے، کیونکہ کل بدعت ضلالہ و کل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی ہے تے گمراہی دا ٹکانا جہنم ہے۔ اور یاد رکھیے تکبیر مسجد اندر میرے سونے و نمازیو آن والیو، حاجی صاحب دے مہمان، ساڑھے مہمان، تسی اس ذہن اندر رکھو کہ بدعتی بندہ کدی بھی چین تے سکون دی زندگی نہیں گزار سکدا، کیونکہ بدعتی بندے دا سکون تے چین بدعت نے تے کھو لیا ہوندا۔ اور جس طرح میں معتد بار اگے بھی اس بات نو بیان کیتا ہے کہ جڑا بدعتی بندہ ہوندا ہے اللہ انہوں توبہ دی توفیق بھی نہیں دیندا، کیونکہ انہیں گناہ نو گناہ سمجھنا نہیں۔ ہن میں یہ بھی بات وضاحت نال تھوڑی کو واضح کر دیا، پھر انشاءاللہ کہ مسائل چلن کے تے مسائل نو بیان کرنا میں شروع کروں گا اللہ دی توفیق نال، چونکہ میں سارے مسائل مطالعہ کر کے کچھ اپنی بھی یہ وچ نجات ہے، تہاڈی بھی نجات ہے، تسی سنو گے میرے واسطے صدقہ جاریہ بنو گے، میں پڑھاں گا، میں خود بھی عمل کراں گا، جدو ممبر تے کھلون والا خطیب بھی عمل کرے، مبتدی تے سامعین بھی عمل کرے، تے پھر انقلاب پیدا ہو جاندہ ہے اللہ دی توفیق نال۔ جے ہر 7 دنوں تو بعد آپ آنا میں ایویں کاروائی پان، ایویں جناب روحاجی جمعہ پڑھ کے ایک عادت سمجھ کے آنا ہے، تے عادت دا فائدہ کوئی نہیں، ثواب سمجھ کے آنا چاہیے۔ تے ساڈے مسلمان عادت سمجھ کے فجر پڑھتے ہیں، عادت سمجھ کے نمازاں پڑھتے ہیں، ایک کدی ثواب سمجھے ہوئے نا تے اس دا اثر بھی محسوس ہوئے۔ اب کرونا شرونا تے پھر جڑا بھی نا ساڈیاں غلطیاں دا نتیجہ ہے، اور پھر معاملات کچھ اس طرح دے نے کہ اسی نبی پاک دی کسے معاملے اندر گل منن نوں تیار نہیں، شادیاں اندر بھی اپنی مرضی، بس نبی پاک نو کلمہ پڑھن تے رکھے ہیں، پھر نبی علیہ السلام نو بس اسی لا الہ الا اللہ محمد رسول اللہ دی حد تک رکھے ہیں۔ وہابیاں نے، بریلویاں نے، سنیاں نے صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اسی کلمہ پڑھن دی حد تک رکھے ہیں۔ نہ خوشیاں اندر نبی دی گل مننی ہے، نہ غمیاں اندر سونے دی گل مننی ہے، نہ نمازاں اندر سونے دی گل مننی ہے، نہ عیداں اندر اپنی گل مننی ہے۔ ایسو تو اٹھے معاشرے دے اندر میں تو ایک گل واضح کر دواں، فقہ حنفیہ دا
جناب امام سیدنا امام ابو حنیفہ دا ادب و احترام ضرور ہے لیکن گل محمد رسول اللہ دی چلے گی صلی اللہ علیہ وسلم. اسی امام شافی دا ادب کرنے لیکن گل محمد رسول اللہ دی چلے گی صلی اللہ علیہ وسلم. اسی جناب سیدنا امام احمد بن حنبل دا ادب و احترام دلوں کرنے لیکن گل محمد رسول اللہ دی چلے گی صلی اللہ علیہ وسلم. تہاڈی اس زمین تے تہاڈے ملک دے اندر کچھ ایسے بھی بندے موجود نے. میرے نبی نے فرمایا کہ عید دیاں پہلی رکعت اندر کنیاں تکبیراں ہوندیاں نے, دوسری اندر کنیاں, تے بعض بھراواں نے 3 پڑھیاں نے پہلی رکعت دے اندر تے تلاوت تو پہلا تے دوسری رکعت دے اندر تلاوت کر کے تے 3 پہلا. مرضی کدی چلی؟ اپنی چلی نا. جے اپنی چلی تے پھر جناب سارا دین ہی جناب ڈسٹرب ہو گیا تے مرضی اپنی چلانی. گل نبی پاک دی ہر صورت دے اندر مننی ہے. توجہ کیجئے, میں اج دے خطبہ جمعہ اندر صرف اینا ہی بات نو سمجھانا تے دسنا چاہاں گا کہ اللہ دے رسول دی گل ہر حالت دے اندر ہر معاملے اندر مننا گے تے اسی صحیح مسلمان ٹھہراواں گے. اتباع نبی پاک دی ہر صورت دے اندر کر دیں گے. میری دعا ہے کہ میں چاند کی منٹاں اندر جمعے دے خطبے اندر نبی علیہ السلام دی اتباع دے حوالے نال جو کچھ بیان کراں گوش گزار کراں, اللہ مینوں تانوں سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا قرآن کی بیان کردہ ہے. سورہ النساء دے اندر اللہ فرماندے نے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُ فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا. میرے رب نے فرمایا لوگوں گل سنو نا, اللہ دی قسم ہے مومنوں نی دیر تک بندہ ہو ہی نہیں سکدا جنی دیر تک اپنے معاملات اندر اختلافات اندر فیصلہ کرنے والا میرے نبی نو تسلیم نہ کر لوے. تے جڑا فیصلہ پھر نبی پاک کر دین سارے خم تسلیم کر لینا چاہیے وے. میرے نبی نے 5 نمازاں دسیاں, نمازاں دے اندر مرضی میرے پیغمبر دی من لینی چاہیے. میرے پیغمبر نے 2 عیداں دسیاں نے, 2 عیداں دے اندر مرضی میرے نبی دی چلے گی, کسے مولوی دی نہیں چلے گی. 5 نماز اندر مرضی میرے رب تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چلے گی, کسے غور دی نہیں چلے گی. اور پھر جڑا فیصلہ نبی پاک کر لین پھر اس فیصلے دے بارے ساڑھے دل اندر کوئی تنگی نہیں ہونی چاہیے. وَيُسَلِّمُوا تَسْلِيمًا, اور پھر تسلیم انہوں فیصلے نو دلوں کر لینا چاہیے. اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا یا ایوہ الذین آمنو. اللہ تعالیٰ دا پیار دیکھو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نہ رب دی محبت, رسول اللہ دے معاملے اندر رب دی غیرت کی گئے. اب توجہ فرمائیے, غور کیجئے. میرے رب نے بھی کیا وے اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ گل سنو, میں رب غیرت رکھنا وا اپنے نبی دی عزت دا دفاع کرم دے اندر, میں رب غیرت رکھنا وا اپنے پیغمبر دی گل منوان دے معاملے دے اندر. میرے صحابہ تسی بھی سن لو, میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا. فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا. وہ گل سنو میرے والا دنیا کائنات دے لوگو, میرے پیغمبر دے صحابہ نو رب نے مخاطب کیتا ہے. او میرے صحابہ گل سنو نا, اپنیاں آوازاں میرے نبی دی آواز تو چیا نہیں
ہون دینا اگر آواز تواڈی میرے نبی دی آواز تو چیاں ہو گئی تے یاد رکھو پھر دوسری گل جویں تسی کھلم کھلا آپس اندر گفتگو کر دے جے آپس اندر فری ہو کے گلاں آپس دے معاملات دیاں کر دے جے انج فری بھی میرے پیغمبر دے نال تساں نہیں ہونا ایویں فری ہو کے کھلم کھلا میرے نبی نال گل بھی نہیں کرنی ادب نال کرنی ہے میرے نبی نال میرے نبی دے صحابہ احترام نال گفتگو کرنی ہے اگر ایسا نہیں کرو گے انتحبت اعمالکم وانتم لا تشعرون او میرے صحابہ اگر تسی میرے نبی دا ادب و احترام نہیں کرو گے میرے پیغمبر دی عزت و توقیر نہیں کرو گے تے تانوں پتہ بھی نہیں لگے گا تواڈیاں بڑیاں بنائیاں نیکیاں ضائع کر دتیاں جان گیاں تواڈے بڑے بڑے حج ضائع کر دتے جان گے او اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے بارے او ساڈا تے ایمان ہے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت چل دیئے تے اسی کسے دا فلانا جناب فلانے دی بیعت ہے فلانا فلانے دی بیعت ہے او گل سنگے بیعت دا تے اے ہوئی طریقہ ہے نا کلمہ نبی پاک دا پڑھ کے بندہ اپنے آپ نو کسے اگے ویچ دوے اینو کسے دی بیعت کہندے نے میرے سونے او گل سنو نبی پاک دا کلمہ پڑھن تو بعد بندہ کسے دی بیعت ہو ہی نہیں سکدا امتی نبی پاک دا ہووے بیعت پھر کسے ہور دی نہیں چل سکدی بیعت کسے پیر دی نہیں چلے گی اے دا مطلب تے اے وے نا کہ نبی پاک دا کلمہ پڑھن تو بعد بندہ بابیاں دے ہتھاں تے ہاتھ رکھ کے انہاں دی بیعت کرے ایتھوں پھر مطلب تے اے ہویا کہ بندے نے اپنا آپ ویچ کے تے اس بابے نو بیعت کر کے تے پیر من لیا بیعت دا میں اگے بھی ذکر کیتا ہے بیعت دا امتی دا تعلق نہیں بیعت دا تعلق نبی دا تے امتی دا ہے جدوں بھی بیعت ہوندی ہے نبی دی کیتی جاندی ہے جدوں بھی بیعت ہوندی ہے امتی نبی دی بیعت کردا ہے کسے عام بندے دی نہیں ہو سکتی بیعت اور دوسرا تے ایک عہد ہوندا ہے نا استاد نال بندہ عہد کر لیندا ہے لیکن یاد رکھیے بیعت بندہ اپنے نبی دی کردا وے اگر نبی دنیا تو چلا جائے پھر او دا کلمہ پڑھ لینا ہی بیعت وے توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے ہو تسی کہو گے اے مولانا صاحب کیڑیاں گلاں پہ کر دینے اسی الحمدللہ امام ابو حنیفہ نال پیار کرنے ہاں لیکن امام ابو حنیفہ دے نام تے مذہب نہیں چلان دے اسی الحمدللہ امام مالک نال پیار کرنے ہاں لیکن امام مالک دے نام تے مذہب نہیں چلان دے اسی امام شافی رحمت اللہ علیہ نال پیار کرنے وہاں لیکن شافی رحمت اللہ علیہ دا مذہب نہیں چلان دے مذہب قرآن دا چلے گا مذہب میرے نبی دے فرمان دا چلے گا امام شافی نال پیار ضرور ہے اسی شافی نہیں کہلان دے امام ابو حنیفہ نال محبت ضرور ہے لیکن اسی جناب امام ابو حنیفہ دے نام تے حنفی نہیں صدام دے اسی مالکی نہیں صدام دے حنبلی نہیں صدام دے اسی صدانے وات کل ان کل تم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ صدانے آتے محمدی صدانے وات مذہب کسی دا نہیں چلے گا مذہب کی دا چلے گا محمد رسول اللہ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم اور روایت صحیح البخاری دے اندر توجہ میرے پیغمبر دا پھپھو دا بیٹا حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دا جھگڑا ہو گیا ایک بندے دے نال کھیت نو پانی لاڑ دے معاملے دے اندر تے حضرت زبیر رضی اللہ تعالی عنہ چونکہ نبی پاک دے پھوپھی ذات بھائی سن تے حضرت زبیر رضی اللہ تعالیٰ نے فیصلہ نبی پاک اڑا گیا تے میرے نبی نے فیصلہ حضرت زبیر اپنی پھپھو دے بیٹے دے حق وچ کر دیتا وے تے او ہن نہ دوجا جڑا سی نا منافق سی بے ایمان سی پلے درجے دا تے نبی پاک نو پتہ کی کہنا بول کے کہندا وے محمد صلی اللہ علیہ وسلم جی تسی فیصلہ زبیر دے حق دے وچ پتہ کیوں کیتا ہے میں نو پتہ لگ گیا ہے تسی تاں کیتا وے تواڈی پھپھو دا جو پتر وے تسی تاں فیصلہ کیتا ہے تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ متغیر ہو جاندا وے
میرے نبی نو غصہ آ گیا، چہرے دا رنگ میرے نبی پاک دا بدل گیا۔ رب دے پیغمبر دے چہرے تے تیو بڑھ ویکھ کے تے اللہ پاک نے عرشاں تو قرآن نازل کر دیتا وے۔ سبحان اللہ۔ اللہ نے اس نے ایک گل کیتی ہے تے میرے رب نے پوری امت نو سمجھا دیتا ہے۔ فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِلَّا قَضَاهُ اللَّهُ وَرَسُولُهُ۔ اللہ پاک فرماتے نے گل سنو، کسے مومن واسطے بی بی تے بندے واسطے جائز نہیں، کی جائز نہیں؟ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ کسی مومن عورت واسطے مرد واسطے جائز نہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تے او دا نبی انہاں دے کسے معاملے اندر فیصلہ کر دین پھر او بھی حق نہیں رکھ دے، انہاں دا بھی اختیار اپنے فیصلے دے معاملے اندر ختم ہو جاندہ ہے۔ جدو نبی پاک فیصلہ کر دین تو او فیصلے نو مسلمانہ نو من لینا چاہیے دائے، انہاں دا ذاتی بھی اختیار ختم ہو جاندہ ہے۔ اذا قضى اللہ، جدو اللہ دا رسول فیصلہ کر دین تے جیڑا اللہ دے فیصلے نو نہ مننے، اللہ دے رسول دے فیصلے نو نہ مننے، فرمایا لوگو وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ پھر او کھلی گمرائی وچ نے، رب نو نہ دا پار کوئی نہیں۔ جڑا اللہ اس دے رسول دی بات نو نہ مننے، انہاں اللہ رسول دے نال تعلق بھی نہیں، او گمراہ بندہ ہے جنہوں رب رسول نے گمراہ کیا وے، او دی جنت بھی ختم، او دا جناب اللہ دے نال پیار بھی ختم۔ پیار تے تاویں فتابعونی، گل مننی ہے، گل مننی کندی محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جنہ گل نہیں نہ مننی انہاں دا بیڑا گرک بھی دنیا تے ہوندا لوکاں نے ویکھیا۔ اور صحیح مسلم دی حدیث ہے تو جو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت سلمہ رضی اللہ تعالیٰ بیان فرماتے ہیں، میں اپنے والد کو سنیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کوڑ ایک بندہ بیٹھا ہے اور نبی پاک دی مجلس دی موجودگی دے اندر او کھانا جڑا نا کھبے ہاتھ نال کھا رہے ہیں تے نبی پاک فرماندے نے اللہ دے بندے کل بیمین کا کھانا سجے ہاتھ نال کھا، تے او کہندا جناب میرے کو کھایا ہی نہیں جاندا، میرے کو نہیں روٹی کھائی جاندی سجے ہاتھ نال، میرے کو نہیں پیتا جاندا سجے ہاتھ نال۔ تے میرے پیغمبر بھی غیرت اندر آ گیا، فرماندے نے چل پھر انجے تے انجی صحیح تو بھی نہ کھا سکے گا، تینوں بھی پھر اے سجے ہاتھ نال کھانا نصیب نہیں ہوئے گا۔ میرے پیغمبر دیوں نے حدیث نو مذاق کیتا ہے، صحابہ کرام دس دے نے انہیں نبی پاک نو کہ آپ نے فرمایا سجے ہاتھ نال کھا کہندا میرا کام ہی نہیں کردا۔ میرے پیغمبر نے کہا اچھا چلو اللہ انجی کر دے، تے پوری زندگی او بندہ اپنا سجا ہاتھ منہ دے وال لے کے جا ہی نہیں سکیا جنہیں میرے نبی دی حدیث دا مذاق اڑایا ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، لوگوں اگر چاہتے ہو کہ سانو اللہ اپنا پیار عطا کر دے کہ رب دا پیار فاتبعونی کر کے ملے گا، نبی پاک دی اطاعت کر کے ملے گا۔ اور بعض بھرا پھر مسجداں دے وچ عورتاں نو نہیں آن دیندے، بعض بھراواں دا ذہن ہوندا ہے نا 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 عورتاں جناب پردے دے اندر رہنیاں چاہیدیاں نے، لیکن بات غلط ہے۔ آؤ میں پیغمبر علیہ السلام دے جناب صحابہ کرام دا واقعہ تواڈے سامنے رکھنا چاہنا اور پھر نبی پاک دی حدیث تواڈے سامنے رکھنا چاہنا۔ ہر معاملے اندر نبی پاک دی گل مننی ہے۔ آؤ نبی پاک کو پوچھ لئیے بیبیاں مسیتے آ سکدیاں نے کہ نہیں، عورتاں ماواں بہناں مسجد دے اندر آ سکدیاں نے کہ نہیں، اسلام کی کہندا ہے تے نبی دی زبان کی کہندی ہے۔ حضرت سیدنا
عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر دے بیٹے اونا دے کو بیٹے حضرت امام سالم رحمت اللہ علیہ بیان فرماندے نے کہ میرے والد محترم عبداللہ بن عمر نے حدیث پڑھی ہے اور لوگ کو گل سنو عورتاں جدو تواڈے کولوں اجازت منگن اپنے اللہ دے گھر مسجد دے اندر آن واسطے عورتاں اپنے خاونداں کولوں اجازت منگن اگر بہن اجازت منگے اپنے ویرے کولوں کہ میں مسجد اندر نماز پڑھنی ہے مسجد دے اندر اعتکاف کرنا میں مسجد دے اندر خطبہ جمعہ پڑھنا میں اپنے جناب میرے پیغمبر علیہ السلام نے فرمایا پھر مردان نو حق بندا ہے کہ اپنی عورتاں نو مسجد دے اندر جان دی اجازت دے دین کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جویں مرداں تے نیکیاں ضروری نے اوہی عمل عورتاں واسطے بھی برابر دے حق نے میرے محبوب پیغمبر نے جدوں گل فرمائی ہے صحابہ نے نوٹ کر لئی ہے تے اگوں صحابہ وچ عبداللہ بن عمر نے اپنے جناب دورے اندر اپنے جناب وقت اندر انہوں بیان کر دیتا ہے اگے حضرت عبداللہ بن عمر دا بیٹا حضرت سالم بیٹھا ہے سالم دا پرا ایک ہور موجود ہے عبداللہ بن عمر دا ایک پتر اٹھیا کہندا ہے میں نہیں منتا نبی دی حدیث نو میں تے عورتاں نو اپنیاں بیبیاں نو مسجد دے اندر جان تو روکاں گا ٹوکاں گا حضرت عبداللہ بن عمر فوراً جڑے نے جلال اندر آ جاندے نے تے انہوں برا بھلا کہن لگ جاندے نے اوے تیری جرت کیویں پئی ہے تو میرے نبی دی حدیث نو رد کیتا ہے میں تینوں نبی دا سونا سجا تے اچا فرمان سنایا ہے میرے نبی نے فرمایا عورتاں مسجد دے اندر جا سکدیاں نے تیری کیویں جرت پئی ہے تو میرے نبی دی حدیث دی مخالفت کیتی ہے اتنا برا بھلا کیا ہے حضرت عبداللہ بن عمر نے اٹھ کے اپنے پتر دے سینے تے مکہ مارے آئے کیا جا چلا جا میری نظران تو دور ہو جا کل ان کنتم تحبون اللہ فتبعونی پتہ لگا پتر عزیز نہیں محمد رسول اللہ دی حدیث عزیز ہے پتر کہہ کے اپنے پترانو تباہی دے دہانے تے کھڑا کر دیتا ہے اور ساڑھے نوجوان نسل تباہی والدین دیاں غلطیاں دی وجہ تو ہم دیگے کدی کسی نے کہا بیٹا نماز ایسا پڑھ اے طریقہ میرے نبی دا نہیں پتر ہے میرے نال کھلو نا تے اینج نماز پڑھ میں تنوں طریقہ دسا موبائل دے طریقے تے پتر نو پیو بھی سمجھاندا تے ماں بھی جناب پتر اینج چلا اوتھے چھوٹے چھوٹے بچے بھی موبائل تے جناب اپنی مرضی دے نال جو کر دے پھرن کدی والدین نے پوچھیا تک نہیں لیکن میرے محمد دی حدیث تے عمل کرانا ہے تے کافراں نہیں کرانا مسلماناں آپا ہی کرانا ہے میرے پیغمبر نے فرمایا عورتاں مسجد دے اندر آ سکدیاں نے بیبیاں مسجد اگر پردے دا انتظام ہوئے کسی مسلمان دا حق نہیں بندا عورتاں نو مسجد دے اندر آن تو روکے منع کرے میرے پیغمبر دی حدیث ہے کہ ہون کسی دی طبیعت دے خلاف ہوئے تو کہے میں نہیں مندا تے پھر وہ مسلمان ٹھہریا نا گل لے کہ جدو نبی دا فرمان آ جائے اپنا ذہن نہیں چلانا میرے پیغمبر دی گل سر سوٹ کے من لڑی ہے سمینا واتانا گل نو سن لیا تے من لیا ایدہ نامی میرے پیغمبر دی اتباع تابعداری ہے اور گل سنو نبی پاک نے ہر معاملے دے اندر میری تیری مسلمانہ دی چھوٹیاں بڑیاں دی وڈیاں نکیاں دی رہنمائی کیتی ہے اتیان ذرا میرے وال کرو بعض پرا اٹھ کے مسیحتے کھلو جاندے نے حضرات آپ فلانے دی جتی گم ہو گئی دے حضرات آپ فلانے دے پیسے گم ہوئے نے حضرات آپ فلان چیز گم ہو گئی ہے اے میرے نبی دے طریقے دے مخالف ہے یاد رکھو مسلمانوں میرے نبی نے گم شدہ چیز دے اعلان تو منع کیتا ہے کوئی بندہ مسجد دے اندر گم شدہ چیز دا اعلان نہ کرے اس مسئلے دا تھوڑے دے پراوانوں پتہ ہے گل سنو وہابی بریلوی میرے جننے ساتھی بیٹھے دے کوئی بھی گم شدہ اعلان کروان واسطے مسجد دے اندر پرا آ جائے انہوں محبت دے نال سمجھا دیجئے انہوں بھی غصہ نہیں کرنا چاہیے دا تے اگلے نو سمجھان والے نو بھی حکمت عملی دا طریقہ اپنانا چاہیے دا وہ بڑی محبت نال کیوں میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی عبداللہ بن مسعود
رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر آئے نے تے ایک بندہ نا مسجد دے اندر گم شدہ چیز دا اعلان کردہ پہ آوے، گم شدہ چیز دا اعلان کر رہے تے صحابی عبداللہ بن مسعود مسیحے آ گئے نے تے عبداللہ بن مسعود سخت غصے اندر آ گئے، برا بھلا کہنا شروع کرتا، اوے تو ایک کی کر رہے ہیں اللہ دے بندے، کڈی گندی حرکت کر رہے آئے، اگر جی میں گم شدہ چیز دا اعلان، ایک گندی حرکت ہے تے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نے ہاں بالکل گندی حرکت ہے، تیری جرت کی میں پئی ایک مسجد دے اندر آ کے تے تو گم شدہ چیز دا اعلان پیا کرنا وے، کلمہ نبی دا پڑھنا وے تے گم شدہ چیز دا اعلان کرنا ہے، حالانکہ گل وڈی کوئی نہیں، بولو گل وڈی نہیں، گل وڈی نہیں، لیکن گل لے وے فے فتابعونی، گل میرے نبی دی مننی ہے، گم شدہ چیز دا اعلان ہو جائے مسجد دے اندر ایڈا وڈا معاملہ تے کوئی نہیں، لیکن گل لے وے میرے نبی نے منع کر دیتا ہے گم شدہ چیز دا مسجد دے اندر اعلان نہیں کرنا۔ حضرت عبداللہ بن مسعود نو غصے اندر ایک بندے نے دیکھیا، او نیڑے آ گیا کہندا یا حضرت تسی تے نرم گو بندے جے تے اج تواڈے اندر غصہ آیا ہے تے کہن جا گیا ہے، غصہ کا دے واسطے پہ کر دے جے، انہیں چلو گم شدہ چیز دا اعلان کیتا ہے، بات رفع دفع کر دے دیا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او گل سن اللہ دیا بندیا، گل سن، میرے سامنے نبی پاک دی حدیث دی مخالفت ہو رہی ہے، میں غصہ کیوں نہ کراں، میرے سامنے میرے نبی دی حدیث دی نافرمانی کیتی جا رہی ہے، میں غصہ کیوں نہ کراں۔ نبی پاک دے دور اندر جیڑا بھی اللہ رسول دے حکم دی نافرمانی کردہ ہوندا سی، اسی غصہ انجی کریا کر دے ساں، صحابہ اکرامی اللہ رسول دی نافرمانی تے انجی غصہ کریا کر دے سان۔ اور توجہ ہن مینوں بعض پرام علماء اکرام تے اعتراض ہے، بعض علماء منبر تے بیٹھ کے خطبہ پڑھاندے نے اور لائیو چلا کے جناب پھر اگوں لیندے نے، کئی بد دعاواں لیندے نے۔ او گل سنو، اہل حدیث دے تے تاں کم از کم بریلوی تے دیوبندی مسلک تے مسالک دے نال مکتب فکر نال رکھن والے علماء تے خطباء دے بارے میرا خاص اعلان ہے، انہاں نوں خاص پیغام ہے، آؤ میں دعوت محبت دینا چاہنا، آؤ میں دعوت پیار دینا چاہنا، آؤ میں دعوت عقیدت دینا چاہنا۔ میرے نبی نے بے کے خطبہ پڑھان تو منبر تے منع کیتا وے، نبی پاک نے بیٹھ کے خطبہ پڑھان تو منع کیتا ہے، تو کلمہ پڑھ کے بیٹھ کے منبر تے خطبہ دے کے تو پیغمبر دی حدیث تے عمل نہیں کیتا، اپنے آپ نو جہنم دے دہانے تے تو کھڑا کر دیتا ہے۔ منبر تے بیٹھ کے خطبہ پڑھانا ایڈی بڑی بات نہیں، نہ کوئی نہ ایشو ہے، لیکن گل لے وے کہ فتابعونی، منبر تے بیٹھ کے بولو خطبہ پڑھانا، منبر تے بیٹھ کے خطبہ کوئی مولوی دوے۔ ایک انہوں میں فون کیتا، میں مولوی جی منبر تے بیٹھ کے خطبہ دے کہندے مولوی جی میرا پریشن ہویا وے، پریشن ہویا، مان لینی چاہیے گل بڑی محبت والی، مان لینی چاہیے تے اوہی مولوی دو دو گھنٹے کھلونا پوے تے کھلو بھی جاندے نے، تے جدوں گل آ جائے نبی پاک دے خطبہ دی، گل آ جائے مصلی دی، گل آ جائے منبر دی، یاد رکھو اے سمیع اللہ ساجد دے نام منبر نہیں لگا، حاجی عبدالقیوم صاحب دے نام مسجد نہیں لگی، ایک گل سنو، تسی نماز مسجد دے اندر پڑھ دیو تکبیر اندر، اے تواڈے نامے نہیں لگی، او نا رب دا چلدا وے تے پھر ایتھے اللہ رسول دی گل چلے گی نا، اپنی مرضی نہیں کرنی، بولو اپنی مرضی کرنی۔ میرے سونے ساڈے کول بھی غلطیاں جاندیاں نے، اللہ معاف فرمائے، اللہ آمین آمین ثم آمین۔ بڑے بڑے معاملات دے اندر لیکن کوشش کری دیئے بچ جائیے میرے سونےوں، بچ جائیے، اللہ رسول دی کسے معاملے دے اندر نہ فرمانی نہ ہو جائے۔ تسی کہو کہ دعویٰ ایویں نہیں کیتا، آؤ میں نبی پاک دی حدیث بھی سناواں تے نبی پاک دے صحابہ وچوں ایک صحابی نوں وچ پا دیا، سیدنا حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ ایک دن حضرت کعب رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر آئے جمعہ پڑھنے واسطے۔ جب مسجد دے اندر آئے تھے کہ خطیب جمعہ پڑھا رہے آتے، بلا وجہ بے کے جمعہ پڑھا رہے آئے، بلا وجہ بیٹھا ہے، نہ بیماری نہ گل نہ بات۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ جو ہی مسیح تے قدم رکھ دے گئے تو بلا وجہ خطیب صاحب بے کے جمعہ پڑھا رہے ہیں،
تے سیدنا کعب فرماندے نے انظر الی ھذل خبیث قائدن، اے خبیث وال ویکھو بہ کے لگا جے جمعہ پڑھانے، اس گندے وال ویکھو، انہوں نبی پاک دی حدیث یاد نہیں۔ میرے نبی نے فرمایا جمعہ پڑھاؤ، خطبہ عید دا دو تے کھڑیاں ہو کے دینا ہے، بولی کھڑے ہو کے منبر تے کھڑیاں ہو کے جمعہ دا خطبہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے۔ اور جتھوں جتھوں منع کرے سونا پیغمبر منع ہوندا جا، جتھوں جتھوں پیغمبر نے منع کیتا ہے اپنے آپ نو روک دا جا، جنہ کماں دا حکم دیتا ہے اوہ کرتا جا، ثواب تے مزہ تے سکون پھر ویکھی اللہ پاک تیری زندگی اندر کنا سکون پیدا کر دینے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، فرمایا لوگو میں رب دا پیار ملے گا تے میرے نبی دی گل من کے ملے گا۔ اگے تو جو فرمائیے ہن گل سنو، میرے پیغمبر فرماندے نے مسلمان مومن مرد دے اتے سونا حرام میں، سونا حرام ہے۔ تے مسلمان وابی ہے، اہل حدیث ہے، اے منڈے دی شادی دا موقع قریب ہے، منگنی ہوئی ہے، سورے نے سونے دی انگوٹھی پا دیتی ہے، ساس نے ویاہ دے موقع تے منڈے نو 4 لاکھ دی انگوٹھی پائی ہے۔ تے میں کہا یار میری گل سن، نبی پاک نے تے فرمایا سونا حرام ہے تے لا دے، کہنا مولوی جی نبی پاک دا فرمان سچا ہے پر میرا سورا رس جائے گا، میری ساس ناراض ہو جائے گی۔ اے رحمت اللہ انج ہوندا کہ نہیں ہوندا؟ او سونے ہو یاد رکھو ہر کام دے اندر نبی پاک دی گل مننی ہے۔ اگر ساس سوریاں تے جناب مامیاں چاچیاں دا معاملہ تینوں پرا رکھ، یقین جانو کئی ٹھول ٹمکے دے معاملے دے اندر آ جاندے نے تے ٹھول نہیں بجانا کہ جی ٹھیک ہے نبی پاک دا فرمان ہے۔ حاجی صاحب دے منڈے دی برات گئی ہے تے بینڈ باجا بھی نال گیا ہے، تے میں کہ حاجی صاحب اللہ کرے خیر تسی تے 5 ٹائم دے نمازی ہو تے منڈے دے بیاہ تے واجے شاجے تے کہندے نے گل اے کہ منڈے دے مامیاں نے لے آندے نے، منڈیاں دے چاچیاں نے، منڈے دے شور منڈیاں دے بیلیاں نے لے کے آندے نے۔ او گل سن جے او جناب نبی دی نافرمانی اندر ڈٹیا تے تو نبی پاک دی فرما برداری اندر کیوں نہیں ڈٹ جا؟ تینوں کیڑی شے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان منن تو روکیا ہے؟ او جے او اپنے منڈیاں بھراواں دی من کے آ تو ڈٹ نہ، تو بھی ڈٹ رب دے پیغمبر واسطے، او ڈٹیا سوریاں واسطے، کوئی جناب گل منی بیٹھا ہے اپنی ساس دی، کوئی گل منی بیٹھا ہے بہناں تے بھراواں دی، جناب کوئی گل منی بیٹھا ہے اپنے معاملے تے چاچیاں دی، تو بھی پیغمبر دی گل من کے ڈٹ فاتبعونی۔ گل تے اینی ہے نا ساری، سوریاں واسطے ڈٹ گیا ہے تو محمد رسول اللہ واسطے ڈٹ جا، او جناب اپنے مامیاں واسطے ڈٹ گیا ہے۔ آؤ میں پیغمبر دا فرمان سنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، روایت صحیح مسلم دے اندر آتی ہے، ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کسے صحابی دی انگلی دے اندر سونے دی انگوٹھی ویکھی ہے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ان دے ہاتھ اندر انگلی دے اندر سونے دی انگوٹھی ویکھ کے تے جلال دے اندر آ جاندے نے، میرے نبی نے دا ہاتھ زبردستی پکڑ کے تے سونے دی انگوٹھی سٹ دیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا اپنے ہاتھ وچ اگ دی لگام پانا چاہندا ہے تے اے جڑی سونے دی انگوٹھی ہے اے مرداں دے واسطے اگ دی علامت ہے، اے مرداں واسطے اگ دی لگام ہے۔ میرے پیغمبر دے صلی اللہ علیہ وسلم نے جملے بولے نے تے چلے گئے نے، بعد اندر صحابہ کہندے نے سونیا محبوبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جانثار کہندے پھر انگوٹھی تے چک لینی چاہی دیئے، وہ صحابی بول کے کہندا ہے نا ایک کدی نہیں ہو سکتا جس انگوٹھی نو میرے محمد رسول اللہ نے سٹ دیتا اپنے سونے ہتھاں نال، پاویں کروڑ دی ہووے پاویں کئی درہم دینار تو دے قیمت لگ جائے دی فروخت دی، میں انگوٹھی ہو چکن واسطے بھی تیار نہیں جس انگوٹھی نو میرے نبی نے میرے ہاتھاں جو لا کے سٹ دیتا دے۔ کیوں؟ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، جن نے اللہ دے نبی دی گل منی انہیں رب دا پیار پایا،
اگے غور کیجئے غور کیجئے اور بال برا نبی پاک دی حدیث دے مقابلے اندر مولویاں دیاں گلاں پیش کر دے نے پیران دیاں گلاں پیش کر دے نے آؤ آؤ میرے نبی دی حدیث آ جائے تے امام مالک دا قول بھی نہیں چل سکدا بولیے امام شافعی دا قول نہیں چلے گا کسے امام دا فتوہ نہیں چلے گا میرے محبوب پیغمبر دا ایک صحابی اور میرے پیغمبر علیہ السلام دا جانثار اور لوگ کو میں گل کرن تو پہلا توڑا ایک دوسرے پاسے تیان کروانا چاہنا وہاں حضرت امام وقی رحمت اللہ علیہ بیان فرماندے نے نبی پاک نے فرمایا اور لوگ کو گل سنو حجۃ الوداع دا موقع ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک جانور دی کوہان دے ہوتے زخم کر کے دے خون مار کے نشان لا دیتا ہے یعنی کہ جانور دی کوہان دے ہوتے اشعار کرنا نبی پاک تو ثابت ہے وہ مسئلہ کرنا اور چیزیں میرے پیغمبر نے اس جانور دی کوہان دے ہوتے زخم کر کے تے خون مار کے نشان لا دیتا ہے ہن کی ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث امام وقی پیش کیتی ہے تے ادھروں ایک بندہ اٹھیا کہندا جناب امام ابو حنیفہ دے خیال دے مطابق درست گل نہیں اونٹ دی کوہان دے اوتے زخم کر کے تے جناب اون دے اوتے نشان نہیں لانا چاہیدا نبی پاک نے کیوں نشان لایا اس وجہ تو نشان لایا تاکہ پتہ لگ جائے اے جانور قربانی دائے اے اونٹ قربانی دائے میرے پیغمبر دی حدیث امام وقی رحمت اللہ علیہ نے جدوں سنائی ہے مجمع دے اندر ایک بندہ کہندا ہے حضرت جی نبی پاک دا فرمان سنایا جائے ہن میری بھی سن لو ہاں ہاں سنا توں کی کہنا چاہندا ہے اکھے تسی حدیث انج سنائی ہے ادھر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ او تے اس چیز دے قائل نہیں او تے اس چیز نو نہیں مندے تے میرے پیغمبر دا جانثار نبی دا امتی حضرت امام وقی رحمت اللہ علیہ فرماندے نے میرا دل کردا ہے میں تینو قید کروا دیا اور اونی دیر تک تینو قید وچوں جیل وچوں باہر ہی نہ کڈا جب تک تو نبی پاک دی نافرمانی تے توبہ نہیں کر لیندا میں تینو حدیث سناندا تو اگوں امام دیاں گلاں سنا رہا ہے میں تینو نبی دا فرمان سنایا ہے ایک محدث حدیث پڑھا رہا ہے حدیث تو جو میرے وال حدیث پڑھا رہا ہے حدیث پڑھان دیا ایک دین دا استاد سبق قرآن تے حدیث پڑھاندا پہ آئے تے حدیث آ گئی ہے کہ کدو نبی پاک نو سبزی بڑی پسند سی کدو پسند ہے تو کہ گوشت ہی پسند ہے سانو پٹن مٹن چکن نبی پاک نو سبزیاں چوں اور گوشت عام کھان پین وچوں نبی پاک نو کدو بڑے پسند سن سبحان اللہ کدو کھایا کرو حاجی عبداللہ صاحب کدو کھا لینے چاہیے نے مولویاں نو بھی کدو حاجی صاحب کدو پکایا کرو کیوں جی کاکڑ صاحب کدو پسند سن نبی پاک نو سبحان اللہ حدیث پڑھان دیا حدیث آ گئی ہے کہ نبی پاک نو کدو بڑے پسند رہے استاد جی نے جدو حدیث بیان کی تھی ایک بندہ جناب مجمع اندر بیٹھا ہے تے او کہندا جناب مجلس اندر بیٹھا ہے کہندا جناب نبی پاک نو کدو پسند سن تے مینوں تے کو نہیں پسند استاد جی کہندے نے نبی پاک نو کدو پسند نے او ایڈا بیوقوف ہے بندہ کی کرے وہ کہندا نبی پاک نو تے کدو پسند لیکن مینوں کوئی نہیں پسند تے استاد محترم جلال چاہ گیا میں نے ظالم نو پیغمبر دا فرمان سنایا اے کہندا مینوں نہیں پسند اینو کہندے فتابعونی نبی دی اتباع کرنی ہے تے حضرت محدث استاد جناب جلال اندر آ گئے تے فرمان لگے میں تیرے سامنے نبی دی پسند پیش کر رہا تو دے مقابلے اندر کہنا مینوں نہیں پسند مینوں نہیں پسند جاؤ ظالمہ اٹھ جا میری مجلس اندروں لیکن نہ اٹھے گا پھر میں تیرا علاج اس طریقے کراں گا ایسے تلوار دینا میں تیری گردن لا دینی ہوں اٹھ جا دفع ہو جا میری مجلس دے اندروں استاد جی غصے دے اندر آ گئے انہیں حدیث المذاق کی گل لے او نبی دی گل ہر حال اندر مننی ہے جندے ورگا اللہ نے بنایا ہی کوئی نہیں دنیا تے آیا ہی کوئی نہیں صحابہ کہنے اللہ دے نبی جی تانوں کینج پتہ لگا بعض نشانیاں دا پتہ ہوندا ہے نا کہ تسی اللہ دے رسول جو
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں وادی بطحا اندر لیٹے آواں، سبحان اللہ، وادی بطحا دے اندر لیٹے آواں، وادی بطحا اندر تو جو میرے تے دو فرشتے میرے کو آ گئے نے تے آ کے ایک کہندا اے آہو واہو واہ، اے اوہی شخصیت ہے جدے بارے اللہ نے سانو بھیجیا وے، تے دوجا کہندا نام ہاں بالکل اوہی شخصیت ہے، تے میرے نبی فرماندے نے انہاں نے ترازو لے آندا ہے، ایک ترازو دے پلڑے اندر میں محمد نو بٹھا دیتا ہے صلی اللہ علیہ وسلم، دوسرے پلڑے اندر ایک بندے نو بٹھاندے نے، وزن کردے نے، میں محمد دا وزن وج جاندا ہے صلی اللہ علیہ وسلم، پھر دو بندے میرے مقابلے اندر بٹھاندے نے، وزن کردے نے، میرا وزن انہاں بھی زیادہ ہو جاندہ ہے، پھر 10 بندے لے کے آیا فرشتہ، وزن کردے نے، میرا 10 نانو بھی وزن زیادہ ہو جاندہ ہے، پھر جناب 100 بندہ، پھر 1000 بندہ میرے مقابلے اندر لے آکے بٹھایا گیا، وزن کیتا گیا، میرا وزن 1000 بندے تو بھی زیادہ ہو گیا، پھر 10,000 لے آندہ گیا، انہوں نے میرے مقابلے دے اندر بٹھایا گیا، میرا وزن 10,000 نانو بھی زیادہ ہو گیا، میرے نبی فرماندے نے، پھر وہ دونوں فرشتے آپس اندر گلاں کرن لگ گئے، او چھڑو اس شخصیت نو کی اسی تولنا تے دا کی موازنہ کرنا ہے، اگر اس شخصیت دے مقابلے اندر چاند رکھ دیتا جائے، سورج رکھ دیتا جائے، وزن دے مقابلے اندر 7 زمینہ رکھ دیتیاں جان، پوری انسانیت رکھ دیتی جائے، ساری مخلوق بھی رکھ دیتی جائے، محمد رسول اللہ دا وزن پھر بھی زیادہ ہو جائے گا صلی اللہ علیہ وسلم۔ اے میرے نبی دے جسم دا وزن نہیں، اے میرے نبی دی نبوت و رسالت دا وزن ہے، سبحان اللہ۔ میرے نار حدیث آندی ہے اللہ نے ہر نبی دے جسم دے اندر 40 بندیاں دی طاقت رکھی ہے۔ ایک حسن درجے دی حدیث ہے، نبی پاک فرمان دینے اللہ میں محمد صلی اللہ علیہ وسلم دے جسم اندر رب نے 100 بندے دی طاقت رکھی ہے، 100 بندے دی۔ تے میرے پیغمبر ایک دن نا 14ویں دا چاند چمک رہا ہے، تے ادھر آمینہ دے در یتیم محمد دا چہرہ چمک رہا ہے، سبحان اللہ۔ حدیث تو روایت سنیے، تے حضرت جابر کہہ دے رضی اللہ تعالی آنو فرمان دینے میں قدرتی نبی پاک دے کول کھڑا، سبحان اللہ، تے انج کر کے میں آسماناں وال ویکھدا پیا آواں، تے 14ویں دا 94 پوری آپ و تاب دے اندر ہے، تے محمد دا چہرہ تے پوری کائنات تو سونا صلی اللہ علیہ وسلم۔ میں ان کی کیتا ایک نظر نبی پاک نوے ناواں، تے دوسری نظر میں 14ویں دے چاند نوے ناواں۔ میں ہن فیصلہ کرنا چاہنا آسمان دا چاند سونا ہے یا آمینہ دلال دا چہرہ سونا ہے، آسمان دا چاند سونا ہے یا ساڑھے نبی دا چہرہ سونا ہے۔ او جابر میں تیرے کن پوچھنا چاہنا کڑے فیصلے تے پہنچے ہے۔ حضرت جابر فرمان دینے پھر میں فیصلہ کرم تے مجبور ہو گیا، آسمانہ دا چان داغ دارے، آسمانہ دے چان اندر میں نو داغ نظر آئے نے، محمد دا چہرہ میں نو بالکل صاف نظر آئے۔ لو میں آخری گلاں کرا گل ختم کر دیئے، فتابعونی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہن بریلوی دیوبندی ایتھے میں نو فتوہ نہ لایا جو میرے تو میں گل مکان لگا، نبی پاک نے نماز پڑھی ہے، نماز سانو کتھوں ملی ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری دی حدیث ہے، میرے پیغمبر نے نماز شروع کی تھی ہے اللہ اکبر، میرے نبی نے اور رفع دین کر کے انج نہیں کیتا نبی پاک نے، لو ثابت کرو مولوی بریلوی ہوئے دیوبندی ہوئے سمیع اللہ ساجد اپنی گردن لوہن واسطے تیارے، جے میرے نبی نے انج کر کے مٹھا بند کر کے انج کنہ تے ہاتھ رکھ کے انج کر کے نماز شروع کیتی ہوئے، جاؤ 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 جاؤ، میں دعوے نال کہنا میں بریلوی دیوبندی دی بات نہیں کردا، میں بات محمد رسول اللہ دی کرنا۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے کنہ دی لو دے برابر ہاتھ چکے نے، کنہ دی لو دے برابر، تے جے کنہ دی لو دے برابر نہیں تے نبی پاک نے پھر اپنے کندیاں دے برابر ہاتھ چکے نے، سبحان اللہ، کندیاں دے برابر ہاتھ چکے تے علا صادرے ہی نبی پاک نے اپنے سینے اتے ہاتھ بننے نے، سینہ ہن میں تسی کہو کہ مولوی تو ایتھوں بندے پجانا ہے، میں اللہ دی قسم اٹھا کے کہنا
کہ میں قسمہ بار بار چکڑیاں بھی نہیں چاہتا، لیکن گل نبی پاک نے فرمایا بندہ سچا ہوئے، نبی پاک نے فرمایا پھر قسم اللہ دی چکو، جے میں ایک گل بھی غلط کراں تے اللہ میرا مینوں پوچھ لوے، تے جے میں سچی کراں تے تسی یہ مسلمان پراؤ نہ منو تے پھر قیامت نو میرا ہاتھ ہوئے گا توڑا گریبان ہوئے گا۔ میرے نبی نے ہاتھ کتھے بننے نے، بولیے کتھے بننے نے؟ میرے نبی نے ہاتھ بن لینے سینے تے۔ پھر اس تو بعد جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم کتاب الصلاۃ صحیح البخاری، میرے نبی نے فاتحہ سنا فاتحہ پڑھن تو بعد میرے پیغمبر نے قل هو اللہ کوئی سورت پڑھن تو بعد اللہ اکبر کر کے رفع یدینی، میرے نبی نے رفع یدین کر کے رکوع کیتا ہے، میرے نبی نے رفع یدین کر کے رکوع گئے نے تے پھر جدو سمع اللہ لمن پڑھے آوے تے میرے نبی نے رفع یدینی، حدیث پاک دے الفاظ جو میرے نبی نے رفع یدین کر کے پھر جناب سجدے دے اندر گئے، پھر پہلا پڑھیا ربنا والکل حمد، رمضان کئی پرا ربنا والکل ہم تے اتفاق کر دینے نا میرے پیغمبر دی صحیح حدیث تو ربنا والکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی، اے پوری حدیث تو دعا ثابت ہے، میرے پیغمبر نے پوری دعا پڑھی ہے، پھر اللہ اکبر، پھر سجدے پہ گئے، پھر دوسری رکعت اسی طرح مکمل کیتی ہے، رکوع جان لگیاں بھی رفع یدین، رکوع تو اٹھن لگیاں بھی رفع یدین، ہن دوسری رکعت مکمل کر کے میرے پیغمبر تحیات اندر بیٹھے، اب تحیات پورا پڑھیا، اگے اشہد اللہ الہ الا اللہ، میرے پیغمبر نے پوری دعا پڑھی ہے، پھر میرے نبی اٹھے نے تیسری رکعت واسطے رفع یدین، میرے نبی نے پھر رفع یدین کر کے ہاتھ چوک کے نماز پڑھ کے سینے تے ہاتھ بن لینے، اسی طرح میرے پیغمبر نے سلام پھیرے ہے، وہ سوڑیوں اپنی مرضی نہیں کرنی، میرے نبی فرمان دے رہے جیڑا میرا امتی رفع یدین کردہ ہے، چونکہ نبی پاک دے دور اندر رفع یدین تے چھڑی کو نہیں، کسی نو پتہ ہی کوئی نہیں، ہن پرا کہندے نے بت رکھے ہوں دے سن تے تا نبی پاک رفع یدین کر دے سن، نانا اے بات غلط ہے، میرے پیغمبر دے دور دے اندر مدینہ منورہ اندر منافق تے ہے ہی کوئی نہیں سی تے بت کتھوں آ گئے، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صحیح بخاری دی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو جان لگے نے، حضرت صدیق اکبر فرماندے نے میں نبی پاک علیہ السلام نو آخری نماز پڑھ دیا ویکھے آئے، میرے پیغمبر میرے کھبے پاس آ کے بیٹھ جاندے نے، چونکہ بیماری دی حالت ہے، نبی پاک جماعت کرواندے نے صدیق جماعت کرواندے نے صحابہ دی، نبی پاک نے جناب صدیق فرماندے نے اسی خواہاں اللہ بے پاک پیغمبر نے آخری نماز بھی رفع یدین کر کے پڑھی ہے۔ وہابی بریلوی دیوبندی رب دا واسطہ جھگڑا چھوڑ گئے، فَاتَّبِعُونِي سبحان اللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔